الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سیدنا و سید المرسلین وعلی آلہ الطیبین الطاہرین وآلہ واصحابہ وازواجہ واولادہ واہل بیتہ وأولیاء ملته وعلماء أهل سنته أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل احیاء ولکن لا تشعرون صدق اللہ مولانا العظیم وصدق رسولہ النبی الکریم الامین قال اللہ تبارک وتعالی فی شان حبیبہ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما محبت نال دو تین مرتبہ درود شریف پڑھ لو الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک وصحابک یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا نبی اللہ وعلی آلک وصحابک یا رحمۃ للعالمین الصلاۃ والسلام علیک یا نبی اللہ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد لامحدود درود پاک بارگاہ سید الانبیاء محبوب کبریا شب اسرا کے دولہ فخر موجودات باعث تخلیق کائنات جناب احمد مجتبیٰ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ عالیہ دے اندر درود و سلام دا نصرانہ عقیدت و الفت و ارادت و محبت و پیار پیش کرنے تو بعد اللہ رب العزت دا لاکھ لاکھ بار شکر کے پروردگار عالم نے پاکیزہ گھر دے اندر بر وقت حاضر ہو کے پاک ذکر کرنے اور سننے دی توفیق عطا فرمائی۔ اللہ رب العزت اس حقیقت ساری حاضرین اپنی بارگاہ چی اپنی شان دے مطابق قبول فرما کے میرے تواڈے واسطے باعث نجات و برکت بنائے۔ حضور علیہ الصلاۃ والسلام دے پیارے پیارے غلاموں، آواز میں تھوڑا جا کٹا، پیارے پیارے غلاموں، آقا کریم علیہ الصلاۃ والسلام دی آل پاک دی نسبت دے نال جس مہینے دے اندر اسی بیٹھے ہاں، اس مہینے نو ایک خاص فضیلت حاصل ہے کہ تاریخ اسلام دے اوراق نو الٹ پلٹ کے دیکھیے تے ایک بہت بڑا سانیہ 10 محرم الحرام دے دن اس روئے زمین دے اوپر پیش آیا۔ اس دے اوپر اگر کلام کرنا شروع کریے تے شاید وقت دا دامن جڑا ہے سمٹتا چلا جائے، لیکن داستان غم داستان محبت بکھرتی چلی جائے۔ لیکن یہ واقعہ کربلا بنیادی طور تے کیوں پیش آیا، اس چیز نو سمجھنا جتنا ہو سکیا اس کے اوپر کلام ہوئے گا۔ جنہاں احباب نے مینوں روٹین دے نال پچھلے دناں چ سنیا انہاں واسطے آسانی ہوئے گی، باقی احباب نو موٹا موٹا اشارہ دیندا چلا، انج سمجھ لو کہ ہنٹس ہون گے۔ اگر تسی دل دے دروازے کھول کے بیٹھے دائیں بائیں نہیں دیکھو گے فائدہ بہت زیادہ ہوئے گا۔ یہ جڑے اسلامی اعتبار تے اے والے ماہ چلدے آ نا، انہاں دے اندر گاہے بگاہے پے در پے کچھ شہادات اسلام دے دامن دے اندر نظر آندیاں ہیں۔ 18 ذی الحجہ تو شروع ہو جاؤ، حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ شہادت دا جام پی کے اس دنیا فانی نو خیر آباد کہہ کے جنت البقیع دی دھرتی تے آرام فرما ہو جاندے۔ تھوڑی اگے نو بڑھ کے دیکھو تے حضرت امیر المومنین خلیفۃ المسلمین سسر مصطفیٰ عمر فاروق رضی اللہ تعالی عنہ جام شہادت نوش کر دینا اس روئے زمین تو خیر آباد کہہ کے تے رسول کریم سید عالم نور مجسم دے بائیں پہلو دے اندر آرام فرما ہو جاندے۔ لمبا عنوان لیکن اشارہ ہو گیا۔ یہ دو بڑے ثانیہ ایک ہے 18 ذی الحجہ، دوسرا یکم محرم الحرام۔ بھلے حضرت عمر نو جڑا کھنجر لگیا وہ 26
ذی الحجہ نو لگ گیا، لیکن آپ 3 دن بستر دے اوپر علالت دی حالت چے او بڑی تکلیف دی حالت دی اندر مبتلا رہ کے اس دنیا تو مشقت بڑے انداز سے چل بستے نا۔ پھر 10 محرم الحرام نو ایک بہت بڑا سانیہ پیش آیا۔ میں تسی بیٹھے ہیں نا، اسی آسائشاں تو اٹھ کے آئے ہیں، آرام چ اٹھ کے آئے ہیں، اطمینان دے نال آئے ہیں، سکون دے نال آئے ہیں، تیاری پکڑ کے آئے ہیں۔ سانو ایسٹیمیٹ ہے کہ اسی کتنا وقت اس مقام تے بیٹھنا ہے تے اسی اس حساب تے تیاری کر کے آئے ہیں۔ امام علی مقام جدو کربلا دے میدان چ پہنچے نا تے آپ نو ایسٹیمیٹ کوئی نہیں، اندازہ کوئی نہیں، آپ دی تیاری بھی جنگ دے حوالے دے نال کوئی نہیں، لیکن نکل کھڑے ہوئے نا۔ اور اقبال علیہ الرحمٰن نے فرمایا سی نکل کر خانقاہوں سے ادا کر رسم شبیری۔ اس شبیر تو مراد کی ہے حضرت امام حسین دا نام شبیر بھی ہے، ادا مطلب ہوندا شیر، کہندا خانقاہ چو نکل تے ہن شیراں جیسا انداز اپنا، نکل ہن چل اگے بڑھ تے ہن امام علی مقام دی سنت کو زندہ کر۔ انہوں نے پھر کیتا، کیوں کیتا؟ ضرورت سی اسلام نو، منشور آج پھر ہے ضرورت حسین کی۔ حضرت علامہ منشور علیہ رحمہ بیگ نے جڑی بات کی تھی نا، اس دی روح دے نال دیکھا جائے تو اج واقعتاً پھر ضرورت ہے۔ اگر میں معاشرے دا درد بیان کراں تے بلنگ نو اکاؤنٹ کر کے دیکھ لو، دور حاضر دے اندر ایک یزیدیت صفت ہے جڑی ساڑے معاشرے دے اندر حلول کر چکی ہے۔ امیر امیر تر ہوندا جا رہا، غریب غریب تر ہوندا جا رہا۔ یہ کی وجہ ہے؟ اسی لوگ حسینیت دی صفت نو اپنا نہیں رہے، جس دن اسی اپنا گئے تو انشاءاللہ آسانیاں، آسائشاں، حسن اسلام میرا تیرا مقدر، ملک پاکستان ترقی دی راہ تے گامزن ہو جائے گا، لیکن اسی نکل نہیں رہے۔ شیعہ ذاکرین نے جڑا کل بیٹھ کے چوکاں دے اندر بدماشی برا لہجہ اختیار کرنا ہے تے بڑے بڑے انہوں نے مخلصات بکنے ہیں، معاذ اللہ کسی نے کہنا کہ علی خدا ہے، استغفر اللہ لا حول ولا قوت الا باللہ، چیزاں موجود نے، ایویڈنس کے طور تے موجود نہیں، نہ تو انکار ہو ہی نہیں سکتا۔ شیعہ ذاکرین نے ایسیاں جسارتاں کیتیاں۔ میں پچھلے دناں چ اسلام آباد دی ایک مسجد امام بارگاہ دے اندر بیٹھ کے ایک شیعہ ذاکر نے ایک صحابی رسول نو گالی دیتی ہے۔ چلو کچھ غیور لوگاں نے استقامت دا مظاہرہ کیتا، جرت دا مظاہرہ کیتا تے اس نو پابندے سلاسل کروا چھوڑیا، لیکن اس مقام تے ٹھہر کے سوچنا کہ یہ اتنے بڑے سانحات کیوں پیش آئے؟ کیا حضرت عثمان غنی کو لو طاقت نہیں سی ہے؟ میں کہنا طاقت اتنی سی کہ جس وقت انتقال ہوں لگا نا تے 22 لاکھ مربع میل تک اسلامی سلطنت قائم ہو چکی ہے۔ طاقت دا ایسٹیمیٹ لگاؤ تے اتنی ہے کہ انسانی عقل معاف ہو سکتی ہے، لیکن عثمان غنی دی طاقت دے پیمانے نو شمار نہیں کر سکتی، اتنی بڑی طاقت ہے جنہوں مولا علی شیر خدا آ کے کہہ رہے ہیں کہ عثمان اجازت دے، 1 منٹ لگاواں گے، یہ جڑے بدائی آئے دے نے تینوں شہید کن کچل کے رکھ دیاں گے۔ لیکن عثمان غنی نے فرمایا کہ میرے رسول کریم نے ایک مقام تے فرمایا سی کہ عثمان تینوں ایک قمیض پہنائی جائے گی، پھر لوگ تیرے کو ڈیمانڈ کرن گے اس قمیض نو اتار دے، تو عثمان خیال کرنا میں تیرا نبی تینوں نصیحت کر کے جا رہی ہاں، قمیض نہ اتاری، جو مرضی ہو جائے۔ عثمان غنی فرماندے نا کہ اے علی آج جو وقت آ گیا مینوں خلافت دا کھرکا پہنا دیتا گیا ہے، میں کم و بیش 11 سال اس نو پہن کے بیٹھا رہی ہوں، ہن وہ لوگ آگے نہ جنہ دی طرف میرے حضور دا اشارہ سی آ کے ڈیمانڈ کرنگے عثمان اتار، یہ تو چاہتے نا کہ میں جذبات چی آ کے اتار دا، لیکن عثمان میں نہیں اتارا، اے علی میں نہیں اتاراں گا، میں اپنے نبی دے حکم دی تعمیل کراں گا۔ تے ہر عمل دا ایک رد عمل ہوندا ہے، یہ فطرتی بات ہے۔ تے یہ بہت بڑا ریولوشن آیا سی، رسول کریم انقلاب لے کے آئے، اتنا بڑا انقلاب کہ حضور مکہ پاک جو نکل دینا، مدینہ پاک دے اندر آن دینا، انصار کشادہ سینیاں دے نال استقبال کر دینا، جڑے مدینے دے لوگ نا اے انصار کہلا، کشادہ سینیاں نال استقبال کر دینا، جڑے مہاجر بن کے مکے چو آئے کسرونا بھی کوئی نہیں چھوڑی، جنہاں نے اگو سینہ پھلا کے لگایا نا سینے نا سینہ، کسرینہ بھی کوئی نہیں چھوڑی۔ ایک بہت بڑا انقلاب آیا، مواخات مدینہ تو ابتدا ہوئی تے اے قائم ہو گئی سلطنت اسلام۔ رسول کریم جس وقت دنیا تو جلوہ فرمائی تو بعد اے جامع موت پی کے اس دنیا تو جان دینا ظاہری پردہ پوشی ہوندی ہے،
تو تمہیں پتہ کہ عمر فاروق جذبات سے آگے تلوار نیام چو باہر نکال لی. کون ہے جڑا آکھے گا کہ معاذ اللہ میرے نبی دا انتقال ہو گیا, میں اس دے کندیاں تو گردن دا بوجھ الگ کر دیاں گا. یہ عمر فاروق دے جملے نہ صاحب اسد الغابہ نے لکھے. سارے لوگ ڈر گئے نا, کوئی کہنے نو تیار نہیں. حضور علیہ السلام دا جسد خاکی اما عائشہ دے حجرے چ پیا ہے, لیکن کوئی یہ نہیں کہہ پا رہا ہیبت عمر اتنی ہے. پتہ کیڑا عمر جس کے اوپر میرے حضور نے مان کیتا کہ میرا عمر ہووے کہ گلی اندر اگر نکل آئے شیطان ڈر کے رستہ بدل جاتا. وہ عمر تے جدو کہہ دیتا سو کہہ دیتا. ابو بکر آئے نہ کندھا دبایا, عمر یار کی کر رہے ہیں, خیال کر, کل نفس ذائقۃ الموت. تیرے میرے نبی دا فرمانے والی شان ہے کہ کل من علیہا فان, رب رحمان دا حکم ہے. تے ایک ذائقہ ہے جڑا حضور نے چکھ لیا, تے لہٰذا تھوڑا خیال کر تے صبر دا دامن تھام. رسول کریم دا پردہ ہو گیا. حضور علیہ السلام جدو اتنا بڑا انقلاب برپا کر کے دنیا تو گئے نا, تے یک دم اس عمل دا ایک رد عمل ظاہر ہویا. کچھ لوگ اٹھ کے کھڑے ہو گئے, اسی زکوٰۃ دے مانعین ہاں, اسی نہیں زکوٰۃ دینی, منکر ہو گئے. کچھ مرتد ہو گئے, نبی سی تے نبی دنیا تو گیا کیوں, رہندا دنیا تے ساڑی اصلاح کرتا, اسی مرنے والے نو معاذ اللہ نبی نہیں مانتے. یہ تاں یہ والا دعویٰ کیتا گیا کہ یہودیت تے اگر عیسائیت نو پڑھ کے دیکھا جائے تو یہ کہندے نا کہ نبی منفرد ہونا چاہیے, امر ہونا چاہیے, کدی ختم نہ ہونے والا ہونا چاہیے. جڑیاں چیزاں انہاں دی اندر گندیاں حلول کر گئیاں, انہاں دا ایک چیلنج سی کہ نبیت گیا کیوں دنیا. یہ مرتد ہو کے دوبارہ دائرہ اسلام چ نکل گئی. ایک وہ جماعت سی جڑی نبوت دا انکار کر گئی تے نویں نبی کھڑے ہو گئے. میں کہنا نویں نبی کھڑے ہونے والیاں نے اتنا نقصان نہیں کیتا جتنا انہاں دے پیروکاراں نے نقصان کیتا. یعنی ایک شخص اٹھ کے کر رہا نبی ہونے دا دعویٰ کرتا رہے, کوئی جرت مند اٹھے گا گاٹا اتار دے گا, لیکن جدو 2-4 ہزار دے پیروکار اس دے نال کھڑے ہو جان گے نا, پھر اسلام نو نقصان ہوئے گا. پھر قربانیاں زیادہ, پھر جرت زیادہ, جواں مردی زیادہ, پھر اتھے کوشش سٹرگل زیادہ ہوئے گی. تے رسول کریم علیہ السلام دا جسد خاکی پیا ہے تے 3 بڑے گروہ کھڑے ہو گئے یک دم. حضرت ابو بکر نے پہلا استقامت دا مظاہرہ کیتا. ظاہری طور تے ابو بکر صدیق بڑے نرم مزاج نے, طبعاً بڑے نرم نے, تے وجود بھی آپ دا درمیانہ قد دے تے جسمانی طور تے آپ بڑے دبلے پتلے نے. لیکن اگر ایمانی قوت دیکھنی ہے تو عمر آ کے مشورہ دے رہا کہ ابو بکر ہاتھ ہولا رکھ, جڑے زکوٰۃ دے منکر نا کوئی بات نہیں, کلمہ تے پڑھ رہے نا, انکار کلمہ نہیں اجے کیتا, پہلا انہاں دے نال نمٹ لے جڑے یک دم مرتد ہو گئے نا, یا انہاں نال نمٹ لے جنہاں نے نویں نبیاں دے نال قدم ملانا شروع کیتا ہے. تے زکوٰۃ والیاں نوں بعد وچ پوچھ لاں گے. حضرت ابو بکر دے جڑے لفظ نے, آپ نے فرمایا کہ اگر رسول کریم دے زمانے اندر ایک بندہ زکوٰۃ واسطے اونٹ لے کے آندا رہیا تے او دے گلے 'چ رسی ڈال کے لیا کے کھونٹی تے باندھ کے جاندا رہیا, تے میرے زمانے 'چ اگر وہ بندہ اونٹ لے کے آئے رسی نہ لے کے آئے, میں ابو بکر تلوار اس دی گردن تے رکھ کے اس کو رسی بھی وصول کراں گا. یعنی یہ اس طرح دی تربیت نبی آنا حضور نے کیتی دی تربیت. میرے جیسا مولوی بات کرے مولانا ہاتھ پولا رکھو, حالات بدل چکے دینا, تھوڑی نرمی, اسلام نرمی دا درس دیندا. میں کہا ابو بکر نہیں سی پتا کہ نرمی دا درس اسلام دے رہی ہے. اے جدوں عمل دے مقابل چ رد عمل آیا تو پھر ابو بکر بھی سینہ سپر ہو کے کھڑے ہو گئے کہ ستمگر ہنر ازمائے, تو تیر ازما ہم جگر ازما. پھر کھڑے ہو گئے نا ابو بکر صدیق. یہ سی ایک بہت بڑا استقامت دا پہلو کہ پھر وہ کچل کے رکھ دیتے. تے جدو کچلیا جاندہ نے کسے نو انقلاب نو قائم کیتا جاندہ ہے تے پھر 3 طرح دے لوگ وجود چی آندے نے. ایک کو جڑے اس نو ایکسپٹ کر جاندے نے, ایک کو جڑے بھاگ جاندے نے, نکل جاندے نے, دور ہو جاندے نے, مقابلہ نہیں کر پاندے, تے ایک کو جڑے منافقت دا لبادہ اوڑ لیندے نے, ظاہری طور تے گردن نیویں کر کے بیٹھ جاندے نے, کوئی نہیں موقع ملے گا تے اسی ڈس لان گے. سب تو زیادہ نقصان انہاں لوگاں نے پہنچایا جڑے منافقت دا لبادہ اوڑ بیٹھے کہ جس وقت موقع ملیا اسی اسلام دا نقصان کران گے. یہ جڑے منافق لوگ سی یہ گاہے بگاہے چادر اسلام جڑی اوپر لے کے منافقت دے اندر لپٹ بیٹھے دے سی, اتار دے سی,
تے اسلام دے کسی عظیم سپاہی نو شہید کر دیندے سی۔ انہاں لوگاں دے وچوں ہی ایک لوگ ہے جڑا عبداللہ بن سبا، یہ آیا ہے کلمہ پڑھ چکے دا، بیسیکلی یہودی، بیسیکلی بنیادی طور تے دیکھو یہودی ہے، ایک سازش ہے، اس نے گاہے بگاہے مختلف علاقیاں چ جا کے، کوفہ چ، بصرہ چ، شام چ جا کے لوگاں نو تبلیغ کیتی کہ بنو امیہ دا بندہ مسند خلافت تے بیٹھ چکے دا، تسی چپ کر کے بیٹھے دو، یہ تے حق ہے بنو ہاشم دا۔ لوگاں نو اباریا، او جڑی عصبیت جدا کلا کما، جدا کاٹیا سی حضور نے کہ کسی کالے کو کسی گورے پر، کسی گورے کو کسی کالے پر، کسی طاقتور کو کسی کمزور پر، کسی کمزور کو کسی طاقت پر، کوئی فوقیت حاصل نہیں، ہاں مگر برتری کا معیار تقوی ہے۔ اگر تو متقیاں تو پھر تو واقعتاً اسلام دی نظر چ افضل۔ اس کا کلا کما جو کیتا گیا تو پھر وہ جڑی عصبیت سی نا، اس میں دوبارہ آ کے جاگ لگایا عبداللہ بن سبا نے، تے جدے اس جاگ دے ریزلٹ اندر حضرت عثمان غنی نو شہید کیتا گیا۔ یہ بیسیکلی ایک یہودی ہے، اس نے سبائی جماعت بنائی، ادھے پیروکار سبائی کہلائے، عبداللہ بن سبا اس کا نام ہے۔ تے ایک مورخ نے لکھیا کہ شیعہ بھی ایدی ایک برانچ ہے۔ کیوں شیعہ ایدی ایک برانچ کیا گیا؟ کہ جس طرح آج شیعہ معاذ اللہ علی نو خدا سمجھ بیٹھتے نا، عبداللہ بن سبا دا دعویٰ سی کہ علی خدا ہے، معاذ اللہ، یہ دا دعویٰ سی۔ پھر حضرت علی جدو برسر اقتدار آئے نا، آپ نے آ کے اس نو بلایا ہے، ایک مکان دی اندر اس نو سامنے کھڑا کیتا ہے۔ اے بھی شیعہ دی رجال کشی دی اندر بات موجود ہے، اہل تشیعہ دی کتاب جو حوالہ پیش کر، حضرت علی نے بلایا، وہ دنال 40 لوگ آئے نا۔ حضرت علی نے انہوں سوال کیتا تیرا میرے بارے چ کی عقیدہ؟ اس نے کہا جی میں تو انہوں رب مننا۔ حضرت علی نے فرمایا میں تے بندہ، میں تو اس دے محبوب محمد مصطفیٰ دے پیراں دی خاک برگا بھی نہیں، تو کس طرح اتنا بڑا دا؟ اس نے کہا جی میں مننا۔ حضرت علی نے اس نو کھڑے کھڑے نا آگ دے اندر جلا کے تے بسم کر کے رکھ دیتا۔ 40 لوگاں دے گلون سارے دے ساری آگ اندر جلسا کے رکھ دیتے۔ حالانکہ اسلام کہندا ہے کہ بندہ بندے نو آگ دا عذاب نہیں دے سکتا، لیکن اس مقام تے اس دا جرم اتنا بڑا سی کہ حضرت علی دی غیرت ایمانی نے گوارا ہی نہیں کیتا کہ نو آگ تو چھوٹا عذاب دیتا جا، دے دیتا۔ یہ حضرت علی دی غیرت ایمانی دا مظاہرہ۔ عثمان غنی نو شہید کرنے والے عبداللہ بن سبا جیسے ملعون نو واصل جہنم آگ دی اندر جلسا کے کیتا گیا۔ آگے بڑھو، حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے جس تیزی دے نال اسلامی حدود و سلطنت نو وسعت بخشی ہے، شاید ہی کسے نہ بخشی ہوگی۔ کہ میں حضرت عمر دی فضیلت تے جڑا بیان کر کے گیا، وہ میں بات کیتی سی کہ حضرت عمر دی خلافت دے ایام نو اگر اکاؤنٹ کیتا جائے تو 3650 دن بندے نا، 10 سال تے مبنی آپ دی خلافت ہے، تے آپ نے شہر فتح کیتے نا 1056، یعنی ہر 3 دن چے ایک بڑا شہر فتح ہویا حضرت عمر دے دور اقتدار دے اندر۔ تے آپ نے 4000 مساجد تعمیر کروائیاں، یعنی اگر ہر دن ایک مسجد تعمیر ہوندی تو پھر بھی 3650 بننیاں سی۔ لیکن حضرت عمر دے ایمان دی کشش سے کہ مسجد دے اوپر مسجد اے یا ریاست مدینہ اے نہیں کہ ایاک نعبد و ایاک نستعین، تے ابرار تو گانا گات کے تے ذرا اینا نو جوش تلا، یہ تیری کہ ہو جی ریاست مدینہ ہے۔ یہ دیکھو نا سابقہ پرائم منسٹر دے لفظ نے آج بھی آن دی ریکارڈ موجود نے، ایک سمت کہہ رہے ایاک نعبد و ایاک نستعین، میں ریاست مدینہ بناؤں گا، تے دوسری سمت چے کیا مائک ہاتھ چے پکڑے ابرار ذرا گانا گا تے تو انہاں نو جوش تلا۔ یہ کس طرح دے مسلمان نے جنہاں دی ریاست مدینہ دی تکمیل تو کر رہی ہیں تے گانیاں نال جوش تلا رہی ہیں۔ میرے حضور تے جدو بدر دے میدان چ نکلے نا، علامہ شاہ احمد نورانی فرماندے ہیں میں مرزا قادیانی دے نال جا کے مناظرہ کرنا سی، آ کے بیٹھا تے فرماندے سوچ اندر مبتلا ہو گیا، کیڑی کتاب نکال کے پڑھا، کس طرح جا کے کل کلام کراں گا، عدالت ہوے گی، سارے مکات پہ فکر دے بڑے بڑے لوگ ہون گے، مرزا قادیانی بھی ہوے گا۔ تے آپ فرماندے نا میری الماری دا پردہ ہوا دے زور تے ہٹیا تے سیرت النبی دا چہرہ مینوں نظر آیا، وہ سامنے کتاب ٹائٹل سیرت النبی میں کھینچیا تے اس نو جدو کھولیا نا تے بدر دا میدان کھل گیا۔ تے فرماندے نا کی لفظ سی کہ میرے حضور جا کے بدر اندر خیمہ سن ہو چکے نا، کل جنگ ہونی،
اج رات شروع ہو چکی ہے. حضرت ابو بکر فرماندے ہیں میں دروازے تے کھڑا ہے, خیمہ رسول دے دروازے تے, حضور اندر نے مصلی بچھائے دا, ہاتھ اٹھائے دے, مالکا اے کل کمائی 313 میں تیری بارگاہ چ لے کے حاضر ہو گیا. اے پروردگار عالم کل انہاں دے نال غیبی مدد شامل کر دینا تیری ذمہ داری ہے. اگر یہ شہید ہو گئے تے سروئے زمین دے اوپر کوئی تیرا نام لینے والا باقی نہیں رہے گا. علامہ شاہ احمد نورانی فرماندے نا کہ او والی بات تے آ کے میں جوم گیا کہ حضور نے دعا مانگ کے شکر دے طور تے شکرانے دا ایک سجدہ ہوندا نا, سجدہ مناجات اس نو شریعت نے کیا. حضور نے سب سجدے چ رکھیا, پھر رو رو کے دعا کیتی مالکا غیبی مدد اتار, مالکا غیبی مدد اتار. ادھر صبح دی سفیدی تھوڑی تھوڑی نمودار ہوئی. حضرت ابو بکر نے کنڈ تے ہاتھ رکھیا, یا رسول اللہ سار سجدے چو اٹھاؤ, جس مدد نو آوازاں تسی لگا رہی ہو وہ مدد اتر دی پئی ہے, فرشتے صفاں دی اندر کھڑے ہوندے میں ابو بکر دیکھ رہا اٹھاؤ. علامہ شاہ احمد نورانی فرماندے نا بس میرا حوصلہ جوان ہو گیا کہ جس نبی دی دعا تے آسمان تو فرشتے اتر سکتے نا. اقبال تے آج بھی اس تے بارے چ انکشاف کر کے گیا ہے کہ فضائے بدر پیدا کر, فرشتے تیری نصرت کو اتر سکتے ہیں گردوں سے, قطار اندر قطار. آپ فرماتے ہیں مینوں سمجھ آ گئی کہ کل جا کے عدالت چ کھڑے ہونا میری ذمہ داری ہے, تے فتح دی شکل دے دینا اسلام نو رب رحمان دی ذمہ داری ہے. فرماتے ہیں میں جا کے کھڑا ہویا. یہ سی ایک بہت بڑے انقلاب دا ایک پہلو کہ حضرت عمر دا انقلاب اس تیزی دے نال اسلام دی شکل چ اگے بڑھدا چلا گیا. رسول کریم دے ظاہری زمانہ طیب دے اندر جڑی تبلیغ ہوئی ہے نا او یہود نو ہوئی ہے. جڑے کچھ قبیلے سی مدینے دے اندر یہود دے, بنو قریظہ تے بنو نصیر, انہاں نو تبلیغ ہوئی. خیبر دے میدان اندر جا کے یہودیاں دے نال ایک جنگ بھی ہو گئی. مجوسیاں نو بھی کسے رنگ چ تبلیغ کیتی گئی, بلکہ کسرائے ایران نو ایک خط لکھیا گیا. خسرو پرویز نے اس خط نو پھاڑ دیتا. رسول کریم نو اطلاع دیتی گئی کہ حضور ایران دے کسرا بادشاہ نے خط پھاڑ دیتا. آقا کریم نے فرمایا اس نے خط نہیں پھاڑیا, اپنی سلطنت نو خود اپنے ہتھاں دے نال ٹکڑے ٹکڑے کر کے رکھ دیتا. یہ پیشگوئی کیتی. تھوڑے عرصے تو بعد دا سگا بیٹا باپ دا سر اتار کے لاشا گرا کے او دے تختے اوپر چڑھ کے بیٹھ گیا. اے والا ایک بہت بڑا ثانیہ نہیں صرف پیش آیا, بلکہ رسول کریم دے کولے طیب دی صداقت دے اوپر مسلمانہ دا ایمان پختہ ہو گیا کہ ان کے لب سے جو نکلی وہ بات ہو کے رہی. حضور نے کہہ دیتا سی نا بس وہ بات پوری ہو گئی. لیکن اگر حضور دے زمانہ طیب دے اندر کسی نو ظاہراً فیس ٹو فیس تبلیغ نسی کیتی گئی تو وہ عیسائی سی. ہجے عیسائیاں تک تبلیغ دا دائرہ نسی گیا, لیکن حضرت عمر دے زمانے دے اندر پہنچ گیا. روم جا کے ٹکر کس نے لئی ہے؟ خالد بن ولید, سیف اللہ, اللہ دی تلوار. حضرت ابو عبادہ بن جراح امین الامت, اتنے جلیل المرتبہ صحابہ. یہ دیکھو نا یروشلم جس وقت فتح ہویا تے کیا سہانا منظر سی. تے یہ ساریاں چیزاں نو سامنے رکھو کہ حضرت سعد بن نبی وقاص ایران وال نو بڑے نے, ایران فتح ہویا. ہورمزان ایک بہت بڑا رستم ایران سی, باغ نکلیا, سپاہ سالار بن کے آیا سی, کدی شکست نہیں سی ہوئی. لیکن سعد بن نبی وقاص نے اس طرح ہرا چھوڑیا جس طرح فٹ بال نو ٹھوکر تے ٹھوکر لگ دی. اس میدان چ شکست, پھر اس میدان چ, پھر اس میدان چ, بڑیاں تیاریاں کردا سی کہ ایڑی جم جائے, لیکن نہیں قدم جمے. او شکست کھاندا چلا گیا. تے حضرت عمر دا سپاہ سالار سعد اگے تو اگے بڑھدا چلا گیا. اے سعد بن نبی وقاص رشتے دی اعتبار تے حضور دے ماموں لگدے نے. حضور دی اماں جان دے قبیلے دے نال آپتا سلسلہ نسب جا کے جڑدا. تے حضرت سعد بن نبی وقاص جڑا اسلامی لشکر لے کے اگے نو بڑے نا, پھر ظاہری بات ہے مال غنیمت بھی سمیٹیا. اس مال غنیمت دے اندر بڑے سارے قیدی آئے. انہاں قیدیاں دے وچ مرد بھی آئے, عورتاں بھی آئیاں. انہاں مرداں دے اندر ایک مرد آیا جدا نام ہے فیروز ابو لولو. یہ ویسے اس وقت جڑی اس نے شہرت پائی دی سی پیرے نہاوندی دے نام تو پائی دی سی, کیونکہ نہاوند دے علاقے دا رہنے والا سی. اصفہان ایک صوبہ ہے ایران دا, اس دا جڑا سی دارالخلافہ, جس طرح پنجاب دا لاہور تسلیم کیتا جاندا, اس طرح دارالخلافہ سی نہاوند. یہ اس علاقے دا رہن والا سی. یہ بھی قیدی بن کے آ گیا. جدو مال غنیمت دے اندر قیدیاں نو تقسیم کیتا گیا سپاہیاں دے وچ, تے حضرت مغیرہ بن شعبہ صحابی رسول نے انہاں دے حصے چ غلام آ گیا.
اس نے بھی کی کیتا کہ منافقت دی چادر نو اوڑھ لیا، ظاہری طور تے کیا جی کہ ٹھیک ہے جو بھی ہو گیا میں اس نو قبول کرنا، لیکن اس نے اسلام نہیں قبول کیتا۔ ساریاں نو پتا سی کہ یہ مجوسی ہے، آگ دا پرستش کرنے والا ہے، بس بیٹھا رہا، لوہار سی، لوہاری دا کام کرتا رہا، چکیاں بنا بنا کے بیچنا اس دا شیوا سی۔ حضرت مغیرہ بن شعبہ نے دے نال طے کر لیا کہ روزانہ بیچتے تو مینوں 7 دینار دینے ہیں۔ اس نے آ کے حضرت عمر نال شکایت کی تھی، امیر المومنین نے میرے کو زیادہ طلب کر رہے ہیں۔ حضرت عمر نے پوچھا کہ تیرا شعبہ کی ہے؟ اس نے کہا جی کہ میں لوہار ہاں، چکیاں بنا کے بیچنا۔ آپ نے فرمایا کہ بہت معقول ہے، میرا خیال ہے کہ تیرا مالک اس تو زائد بھی تیرے کو طلب کرے تو تیرے تے لازم ہے کہ تو اس نو عطا کرے، دویں ضروری ہے، یہ کوئی زیادہ نہیں۔ تو حضرت عمر نے نا جدو اتنی بات کی تھی تو وہ اٹھ کے جان لگا۔ آپ نے فرمایا کہ تو میرے واسطے نہیں ایک چکی بنا دو؟ اس نے کہا ہاں تواڈے واسطے تے میں ایک چکی ضرور بناواں گا۔ جدو اس نے کہا ضرور بناواں گا، وہ اتنی بات کہہ کے نکل گیا۔ حضرت عمر نے بیٹھے اصحاب نو مخاطب کیتا، فرمایا مینو قتل دی دھمکی دے کے گیا۔ ایک بندے نو سمجھ آ جائے کہ ہنے مینو قتل دی دھمکی دے کے گیا تو میرے جیسا کمزور بھی کہندا مل لاں گا تینوں، لیکن حضرت عمر دے ایمان دا تقاضا کی سی کہ آپ نے نا اپنے جذبات نو کنٹرول کیتا، ظاہر نہیں کیتا۔ فرمایا کہ مینو قتل دی دھمکی دے کے گیا۔ امیر المومنین پکڑنا لیے اس نو، فرمایا حجی اس نے جرم نہیں کیتا۔ تے عمر کس بنات اس نو پکڑنے دے آرڈر جاری کرے؟ جدو کر لے گا پھر پکڑ لینا، پھر جو تقاضا اسلام کرے پورے کر دینا۔ یہ بات ہو گئی، وہ چلا گیا۔ اس نے موقع پا کے وہ جڑی عصبیت سی اس دے اندر کہ ساڈی اتنی بڑی کسرائے ایران دی شاہت نو، بادشاہت نو ختم کیتا، انہاں مسلماناں نے پے در پے ضرباں لگا لگا کے توڑ کے رکھ دیتا، تے میں اس دا بدلہ لینا ہے۔ وہ فجر دی نماز سے صف اول چ آ کے کھڑا ہویا، حضرت عمر مصلی رسول تے کھڑے نے، نماز پڑھا رہے نے، اس نے 2 داری خنجر نکال لیا تے آپ دے اوپر پے در پے کئی حملے کیتے۔ بعض روایات ملدیاں کہ 5 وار کیتے اس نے۔ تصور بناؤ کہ وہ زہر آلود خنجر سی، حضرت عمر دا پیٹ کٹ گیا، آپ زمین تے ایک سمت گر گئے نا، عبد الرحمن ابن عوف اگے نو بڑے نا، جماعت چلدی رہی، کئی صحابہ نے نماز قربان کر کے اس نو پکڑنا چاہیا، اس نے ہر کسے تے خنجر چلایا، حتیٰ کہ 15 صحابہ اس تے خنجر دے نال زخمی ہوئے، 6 صحابہ شہید ہوئے۔ ایک ہی سی کہ جڑی اسلامی سلطنت پھیل دی چلی جا رہی سی نا، ایک عمل ہو رہا سی، دا رد عمل آیا، وہ ریولوشن سی، ایک کاؤنٹر ریولوشن ہو رہی، ایک رد عمل آیا۔ اسی طرح ہی یہ جڑا حضرت امام علی مقام دا واقعہ ملدا ہے 10 محرم نو، یہ پیچھے ایک پورا پس منظر ہے۔ یہ جڑے شیعہ ذاکر رو رو کے ہائے حسین، واہ حسین، یا حسین، یہ سب مغلصات نے، یہ کوئی حسینیت نہیں، یہ کوئی حسین دے نال محبت نہیں۔ ساری چیز نو سمجھا جائے کہ حسین علیہ السلام کیوں نکلے میدان اندر۔ یار دیکھو تو صحیح نا، بیسیکلی خلافت دا دور کی دو ہے، 4 خلفاء ہیں، 5ویں امام حسن ہے۔ اینا 5 لوگاں نو اگر اکاؤنٹ کیتا جائے تو حدیث رسول پوری ہوندی ہے کہ میرے بعد خلافت کا دورانیہ 30 سال تک پورا ہوگا، 30 سال تے پھر 5 ہستیاں تے آ کے پورے ہوندے نا۔ پھر امیر معاویہ دے نال حضرت امام حسن دی صلح ہوندی ہے، تے پھر حضرت امام حسن فرماندے نے کہ تسی مطلق العنان حکمران بن جو ساری اسلامی سلطنت دے، میں تواڈی بیعت کر لینا۔ آپ نے بیعت فرما لی، ساری سلطنت دے مطلق العنان حکمران حضرت امیر معاویہ بن گیا۔ آپ نے فرمایا میں اسلام کا پہلا بادشاہ ہوں۔ آپ نے خلیفہ ہونے دا دعویٰ نہیں کیتا، بادشاہ ہونے دا دعویٰ کیتا۔ آپ بن گئے نا، بڑا اچھا دور ہے، وسیع تو وسیع تاری اسلامی سلطنت ہوندی چلی جا رہی ہے، لیکن اس کے اندر سمجھنے دی بات یہ ہے کہ کچھ لوگ نا حب علی دی چادر اوڑھ کے بغض صحابہ دے اندر صحابہ دی ذات تے تبرہ کرتے نا، جس طرح شیعہ احباب کرتے نا۔ میں کدی کدی کہنا ہوں نا، انہاں دی شکل بھی کالی، سوچ بھی کالی، فکر بھی کالی، رنگ بھی کالا، ڈنگ بھی کالا، زبان بھی کالی، تے جڑا الفاظ اندروں نکل دے پے نا وہ بھی پھر کالے ہی نکل دے نا۔ انہاں گندی سوچ والیاں نو کی پتا؟ میں کہنا تیرا بوتھا دیکھے کوئی تے تیرے الفاظ دیکھے تو انہاں ہستیاں دیاں ذاتاں نو پرکھے۔ میں تے اس قابل بھی نہیں تینوں سمجھدا کہ تیرے جیسی گندی شخصیت پاک ہستیاں دا نام لوے، سیدہ زہرا پاک دا نام لوے۔ میں تے اعلیٰ حضرت شہزادے نو کروڑا بار سلام پیش کرنا
کہ مولانا مصطفیٰ رضا خان مفتی آسم ہند آپ دے ایک مرید دے نال ایک بندہ آ کے الجھ بیٹھا، آکھیا جی کہ سنی بھی بڑے عجیب نے، کہندے جی امام تے امام اعظم، غوث تے غوث اعظم، ولی تے ولی اعظم، اعلیٰ تے اعلیٰ حضرت، بیٹا تے مفتی آسم ہند، یہ تے سارے انو اعظم تے اعلیٰ ہی کہی جا رہے ہیں۔ تے ظاہری بات ہے مریداں نو اپنے پیراں تے بڑا مان ہوندا۔ سائیں توکل شاہ امبالوی فرماندے نے کہ مرید تے پیر دا رشتہ اس طرح دا ہونا چاہیے کہ مرید اپنے پیر دے سامنے انج روے جنج مردہ غسل دینے والے دے سامنے ہوندا ہے۔ غسال دا جی چاہے تے اٹھا کے سجے کر لے، جی چاہے اٹھا کے کھبے کر لے، کدی بھی میت بولی نہیں کہ مینوں ادھر نو کیوں کر لے۔ یہ مرید تے پیر دا رشتہ سائیں توکل شاہ امبالوی نے بیان کیتا۔ تے جڑا سچا مرید ہوندا ہے او دا تقاضا ایہو ہی ہوندا ہے۔ تے آپ دا مرید سی سچا تے دعویٰ کر گیا، تے ہن دعوے دے اوپر جڑا آنے والا سی انہوں دلیل چاہیے سی کہ مینوں لے کے چل، میں تیرے پیر کولو ایک سوال ایسا کراں گا اودے کوئی جواب کوئی نہیں ہوئے گا۔ تے مان سی نا، پکڑیا گھٹنے تو تے لے کے چل پے۔ مولانا مصطفیٰ رضا خان فاضل بریلوی دی بیٹھک اندر آ کے بیٹھے، تے آپ دی بیٹھک نو نا جڑی روایات ملدیاں نا سہ درا کے آ جاندا سی، 3 دروازیاں والا کمرہ، ایک گلی نو کھول رہا ہے، ایک گھر وال نو کھول رہا ہے، ایک مدرسے نو کھول رہا ہے۔ اس دی اندر بیٹھے تو مولانا مصطفیٰ رضا خان فاضل بریلوی اعلیٰ حضرت شہزادے آئے، تربیت کیتی، عظیم باپ نے عظیمتا دی کرسی تے بٹھا کے تربیت فرمائی۔ تے آ کے نا تے پوچھیا ہاں بے کدھر آیا؟ مرید نے کیا کہ حضور اے اس طرح میرے نال الجھ بیٹھا، تواڈے کولو کوئی سوال کرنا چاہتا۔ آپ نے فرمایا پوچھ۔ اس نے کہا جی کہ رسول کریم دیاں 4 شہزادیاں دے نام دسے جا۔ تو مولانا مصطفیٰ رضا خان فاضل بریلوی نے ایک نظر اودے تے ڈالی، اپنی نظراں جھکائیاں، داڑھی تے ہاتھ پھیر دے اٹھے نا، تے جڑا ویڑے وال نو دروازہ کھلدا سی نا انہوں کھول لیا تے صحن چ چلا گیا۔ تے آپ چلا گئے تے ہن او جڑا بندہ آئے دا سی نا مرید نو تانے دین لگ پیا، کہندا تو تے کہہ رہا سی کہ تیرا پیر بڑا علم دا مرکز ہے، محور ہے، منبع ہے، سر چشمہ ہے، دیکھ لیا 4 شہزادیاں دے نام نہیں آئے۔ ایک کتاب دیکھن گیا، چلو ویسے مسلمانیت اس چیز دا تقاضا کرتی ہے کہ اپنے مسلمان بھائی کے بارے میں اپنے گماں کو اچھا رکھا جائے، ہمیشہ اپنے خیالات اپنے بھائی دے بارے اچھے رکھو۔ بعد گمانی دی تے اسلام اجازت ہی نہیں دے رہا، شریعت اجازت ہی نہیں دے رہے۔ چلو وہ اس دی فطرت سی، انسان تے جلدی دے نال ہی مغلظات دا شکار ہو جاندا۔ تھوڑا ٹائم گزریا، فاضل بریلوی دے شہزادے نے دروازہ کھولیا تے اندر داخل ہوئے نا تے کپڑیاں تے چھینٹے پانی دے گردے پے نا، داڑھی دی اندروں قطرات ٹپک دے پے نا، ہنج کر کے ہاتھ پھیر کے فرمایا بات اس طرح ہے کہ یار جس وقت دا میں بالغ ہویا نا اس دن تو لے کے آج دن تک میں اپنے رسول دی کسے شہزادی دا نام بھی بغیر وضو تو نہیں لیا۔ تے جدو آ کے تو میرے کو سوال کیتا تے اتفاقاً میں اس وقت بے وضو سی، میں وضو کرن چلا گیا سی، میرے رسول دیاں شہزادیاں دے اے نام نے۔ وہ بندہ اتنی بات سن کے جھوم اٹھیا، علم کو متاثر نہیں ہویا، آپ دے عمل کو متاثر ہویا۔ میں کہنا ہے کہ اگر واقعاتاً تسی کسے نو متاثر کرنا چاہتے ہو تو پھر اپنی ذات نو مؤثر بناؤ کہ تواڈی ذات نو دیکھ کے، تواڈے عمل نو دیکھ کے اگلا مؤثر ہو جائے، اثر لے جائے۔ اگر میری تقریر تے بڑی اچھی ہوئے لیکن نیچے اتر کے میرا عمل میری تقریر دی نفی کر جاوے، پھر میری تقریر تاثیر دا محور و مرکز نہیں بن سکتی۔ امام علی مقام دی اگر ذات نو سمجھ نہ ہوئے تو حضرت امام علی مقام عمل دی دنیا چ اتنے پکے نے کہ جی دی حد کوئی نہ۔ بس اتنے 2-4 چیزاں نو سمجھ لو کہ جس وقت امیر معاویہ برسر اقتدار آئے نا، مغیرہ ابن شعبہ یہ صحابی جڑے کسرا ایران دے خلاف شاہ ایران دی سلطنت نو توڑن واسطے حضرت عمر دے زمانے چ تلوار لے کے اگے بڑھے نا، یہ گئے حضرت امیر معاویہ نو جا کے ایک مشورہ پیش کیتا۔ میں پوری اتھینٹک روایت تواڈے سامنے پس منظر رکھ دیتا، آ کے ایک مشورہ پیش کیتا کہ حضور بات اس طرح کہ جس وقت عثمان غنی دا انتقال ہویا تے فوری طور تے کئی جنگاں کریٹ ہو گئیاں، جنگ جمل آ گئی، جنگ نہرواں آ گئی، جنگ صفین آ گئی، جدے چ مسلمان سی دونوں سمتاں چ۔ اگر جنگ جمل دیکھ لو، ایک پاسے اما عائشہ تلوار لے کے کھڑیاں نے، دوسری سمت مولا علی شیر خدا کھڑے۔ جنگ صفین دیکھ لو، ایک سمت تسی کھڑے ہو، دوسری سمت مولا علی کھڑے۔ جنگ نہرواں دیکھ لو، ایک سمت او خارجی کھڑے نا، لیکن انہاں دے نال کچھ مسلمان بھی جڑے بولے بالے سی متاثر ہو کے جا کھڑے ہوئے۔
میں چاہنا کہ سارا انتشار ایتھے دا ایتھے دب جائے، تسی دنیا تے رہو یا نہ رہو، اسلامی سلطنت تے کوئی افیکٹ نہ پوے۔ لہٰذا میرا مشورہ یہ ہے کہ تسی ولی عہد اپنے بیٹے نو مقرر کر دو۔ آپ نے فرمایا کہ یار یہ مناسب نہیں، فرمایا نہیں تسی کر دو، اسلام دی بلائی دا رستہ۔ حضرت امیر معاویہ مطمئن نہیں سی، لیکن مغیرہ ابن شعبہ دا مشورہ سی، سپیشل مدینے چو شام مشورہ دین واسطے گئے نا، تے اسی کسے صحابی دی نیت تے شک نہیں کر سکتے۔ یزید اپنے ابا جی جناب امیر معاویہ دے دور اقتدار چے ظاہری طور تے اتنا متقی تے پرہیزگار نظر آندا سی کہ 2 مرتبہ امیر حج مقرر کیتا گیا۔ اس سوچو تے صحیح نا، جس بندے نے آ کے 2 حج پڑھائے انہوں دی بیعت لینے چ کاہدا حرج سی؟ لوگ آج آ کے نا تے جلدی دے نال ایک غلط نقطہ دے دیندے جو دی بیعت کروانے والا بھی غلط سی۔ میں کہا نہیں غلط، تو صحابی دی نیت تے شک کس طرح کر سکنا؟ جی رسول کریم غیب دا علم رکھنے تو بعد بھی صحابہ نے پوچھتے ہیں کہ احد دے میدان چ جا کے لڑیا جائے یا مدینے رہ کے لڑیا جائے؟ ویسے میرا مشورہ یہ ہے کہ مدینے رہ کے لڑیا جائے، لیکن جوان صحابہ جوشیلے سی آکر نہیں جی باہر نکل کے لڑیا جائے۔ باہر گئے نا تے 70 مسلمان شہید ہو گئے۔ غیب دیاں خبراں دینے والا نبی تے 70 بندے کٹوا دیتے، لیکن اپنے جوان مسلمانہ دی او جڑے عزائم سی انہاں نو مسخ نہیں کیتا، زخمی نہیں کیتا۔ کوئی بات نہیں، نقصان ظاہری طور تے ہوندا تے ہو جائے، لیکن انہاں دا جڑا جوش ہے ضائع نہیں ہونا چاہیے۔ حضور نے مشورہ لیا تو اس مشورے نو اہمیت بھی دیتی۔ حضرت امیر معاویہ نے حضرت مغیرہ ابن شعبہ دے مشورے تے عمل کیتا، کیونکہ یزید ایک سازشی ذہن دا شخص سی۔ اس نے اپنے قرب و جوار چ بسنے والیاں چوں ایسے بندے منتخب کر کے جناب ابا جی امیر معاویہ دے دربار چ بھیجنے جڑے چرب زبان سی، انہاں جا کے یزید دی صفات دے پل باندھ نے۔ یزید تے راتاں نو تہجد پڑھدا ہے جی، جمعے والے دن جدو واز کردا تے وجدانی کیفیت تاری ہو۔ اے جامعہ دمشق دا خطیب سی یزید، حافظ قرآن سے، لیکن جس وقت پھسلیا تے دیکھ لو کس مقام تے جا کے گریا، اس گمراہی دے گڑے اندر جا کے گریا کہ قیامت دی صبح تک اہل بیت اتحاد دے بغض دی کالک اس تے چہرے تے گردی رہے گی۔ تے یزید دی بیعت کروائی گئی، 5 لوگاں نے بیعت نہیں کی تھی۔ اس بات تو یاد رکھ کے جانا اج دے جمعہ المبارک دے اندر اے بنیادی میں کہنا کہ اے جڑا حضرت عمر نو شہید کیتا گیا، جناب عثمان غنی نو شہید کیتا گیا، مولا علی شیر خدا نو شہید کیا، کیوں کیتا گیا؟ جس وقت حضرت عمر یروشلم واسطے نکلن لگے نا، یہ دیکھو نا شام دا ایک علاقہ سی تو اتنے کئی مرتبہ مسلمانہ حملہ کیتا، وہ شہر فتح نہیں سی ہو رہا۔ خط ملیا امیر المومنین دعا کر دیو، شہر نہیں فتح ہو رہا۔ آپ نے نا خود زیرہ پہنی، کجاوا کسیا، سواری دے قریب گئے تے فرمایا کہ میں عمر آپ جاننا ہے، خود سپاہ سلاری کرنا، اس نو فتح کر کے آنا۔ حضرت علی نے نا پیراں تے ہاتھ رکھ دیتے، آکھیا امیر المومنین تسی اس وقت نا اسلام دی چکی دی کلی ہو، تو اڈے گردو نواز چکی اسلام گردش کر رہی ہے، اگر تسی چلا گئے تو پھر کلی اپنے مقام تو ہٹ گئی تے چکی دی گردش کتے روک نہ جائے، لہٰذا تسی نہ جاؤ۔ یہ مشورہ سی جناب علی دا۔ تے اے جڑے یہود آندے سی، خارجی آندے سی، بدائی آندے سی، کتے جناب عمر نو شہید کر رہے نا، کتے عثمان نو کر رہے نا، کتے مولا علی شیر خدا نو کر رہے نا۔ انہاں دا بھی خیال اے سی کہ اسلام دی چکی دا محور و مرکز یہ لوگ نے، اگر ایک شخص نو شہید کر دیں گے تو اسلام دی چکی جڑی ہے نیست و نابود ہو جائے گی، سارا نظام خلط ملط ہو کے رہ جائے گا۔ لیکن فانوس بن کے جس کی حفاظت ہوا کرے، وہ شمع کیا بجھے جسے روشن خدا کرے۔ میرے حضور نے جس دین دے چراغ نو جلایا سی، یہ پھیلن واسطے آیا، ختم ہون واسطے نہیں آیا۔ 5 لوگ ایسے سی جنہاں بیعت نہیں کی تھی، باقی سارے بیعت کر گئے۔ ہنج سمجھ لو کہ 40 لاکھ مربع میل لوگاں نے بیعت یزید کر لئیے، صرف 5 لوگ ایسے نا۔ پہلا شخص کون ہے؟ حضرت عبداللہ بن عباس، نبی دے چچا عباس دا بیٹا۔ دوسرا حضرت عبد الرحمن بن ابی بکر، ابو بکر دا بیٹا عبد الرحمن۔ تیسرا عبداللہ بن زبیر۔ پھر حضرت امام عالی مقام امام حسین تے ایک عبداللہ بن عباس نے۔ تے اس طرح 5 ہستیاں پوریاں ہوندیاں نے۔
انہاں لوگاں نے بیعت تو انکار کیتا. عبداللہ ابن عمر بھی انہاں چ شامل نہ. 5 لوگ پورے ہو گئے. جس وقت انکار کر دیتا حضرت امیر معاویہ نو آپ دے وزیراں نے مشورہ بھی دیتا کہ آپ سختی کر کے بیعت لے سکتے ہو. آپ نے فرمایا نہیں, وقت طے کرے گا, اگر یزید اس قابل ہویا تے تخت تے بیٹھے گا تے لوگ مرغوب ہو کے بیعت کر لیں گے, نہیں قابل ہویا تو انکار کر دیں گے, کوئی بات نہیں, رائٹ ہے, انہاں دا حق ہے, ضروری نہیں کہ کسی نو مجبور کیتا جائے. تے حضرت امیر معاویہ دے زمانہ خلافت دے اندر, زمانہ بادشاہت دے اندر ہی حضرت عبد الرحمن بن ابی بکر دا انتقال ہو گیا. پیچھے 4 لوگ بچے جنہاں نے آج تک بیعت نہیں کی تھی. جس وقت یزید برسر اقتدار آیا, انہاں 4 لوگاں دے اندروں حضرت عبداللہ بن عباس تے عبداللہ ابن عمر, یہ 2 لوگ ہو سی جنہاں نے کہا جی ہویا بڑا غلط ہے, لیکن مناسب یہ ہے کہ ہن اسی مسلمان ہو کے مسلمانہ دے خلاف تلوار اٹھائیے تے باہر والے کی سوچن گے, تے خاموش ہو جایا جائے. یہ چپ کر کے پیچھے بچے نا 2 لوگ, ایک عبداللہ بن زبیر تے ایک حضرت امام حسین. انہوں نے طے کر لیا کہ آخری حد تک جاواں گے, جتھوں تک بن پڑیا جاواں گے, لیکن اسی یزید دی بیعت نہیں کرنی, جو مرضی ہو جائے. عبداللہ بن زبیر تے امام حسین مدینیوں نکل دینا, مکی آ کے حرم کعبہ چ بیٹھ جاندے نا. ہن کوفے آلیاں دے خط آنا شروع ہو جاندے کہ حضور تسی کوفے آؤ, تسی کوفے آؤ, تسی کوفے آؤ. امام حسین نے تیاری فرما لی کہ مینوں کوفے جانا چاہیے. عبداللہ ابن عباس تے عبداللہ بن زبیر 2 ہستیاں نکلیاں تے آ کے مشورہ دیتا کہ حضور مکہ نہ چھوڑو, کوفے جاؤ گے ہو سکتا ہے کہ سازش ہوے, یزیدی اس مقام تے بلا کے بہانے نال تانوں شہید نہ کرتے. تے عبداللہ بن زبیر نے اس تو اگے دی بات کیتی, فرمایا تسی مکے دے حرم کعبہ چ بیٹھو, تہاڈی بیعت دا اعلان میں کرنا, لوگ آ کے تہاڈی بیعت کر دینا, اسی ایتھوں دور اقتدار شروع کرنے, اسی یزید دی سلطنت نو نیست و نابود کر کے رکھ داں گے. لوگاں دیاں محبتاں, لوگاں دیاں عقیدتاں, لوگاں دیاں نسبتاں نسبت نبی دی طرف کھنچیاں چلیاں آن گیاں, لہٰذا تسی اتھے بیٹھو. تے امام حسین نے تاریخی جملہ دیتا, فرمایا اے دیکھو میرے کولو اے تھیلا بھرے دا ہے, یہ سارے دے سارے خطوط کوفیاں دے نا, ایسا نہ ہوئے صبح قیامت ہوئے دربار خدا بندے قدوس ہوئے تے جڑے کوفی نہ کھڑے ہو کے کہہ دین کہ اسی تے خط لکھے سی, ہن ایہو ہی نہیں آئے تے ساڈے تے کادا آ کے تے شک و شبہ دا کوئی رستہ کھلدا ہے. لہٰذا امام حسین نو آنا چاہیے سی. فرمایا کہ میں ہن ڈر کے اتھے نہیں بیٹھ سکتا, انہاں خطوطاں دا جواب یہ ہے کہ میں جاواں, پھر بھلے میں شہید ہی کیوں نہ ہو جا. آپ نکل کھڑے ہوئے, لیکن عبداللہ بن زبیر نے حرم کعبہ چ بیٹھ کے اپنی خلافت دا اعلان کیتا کہ میں یزید نو خلیفہ نہیں ماندا, میں خود خلافت دا دائی ہوں, آؤ میری بیعت کرو. لوگاں بیعت کیتی, آپ دی سلطنت قائم ہوئی. 7 سال تک مکے تے عبداللہ بن زبیر دی حکومت رہی. یہ عبداللہ بن زبیر کون ہے؟ یہ اسما بنت ابی بکر, اس لڑکی دے بیٹے نے جڑی غار سور چ ہجرت دی رات حضور نو کھانا پیش کرتی رہی, حضرت ابو بکر دے نواسے نے. یہ سارا پس منظر سمجھو, جڑے لوگ آ کے سارا ملبہ حضرت امیر معاویہ تے گراندے نا, وہ یار انہاں تے پتہ بھی نہیں سی کیا کچھ ہو جائے گا. انہاں دی تے خالص نیت اسلام دی بلائی دی نیت سی. یہ تو معاذ اللہ کالی شکلاں والے لوگاں دے مغلظات نے, جنہاں دے اندر بولے بالے سنی بھی پھنستے چلا جاندے, 10 محرم نو کالا جوڑا پاندے نے تے جا بہندے نے چوک اندر. ایک بات یاد رکھنا, فاضل بریلوی علیہ رحمہ دا فتویٰ ہے کہ محرم شریف تے سفر دے اندر ہے 2 مہینے چ کالا لباس پہننا حرام ہے. ویسے تو پورا سال جائز ہے, لیکن ہے 2 مہینے پہننا حرام ہے. اگر کسی نے لا شعوری چ پہن لے دا یا پہننے دا ارادہ سی, ہون دے علم دے اندر آ گیا, ہون اگر وہ پہنے گا تو پھر وہ مجرم ہے. اگے لا شعوری سی, اللہ پاک معاف فرمائے گا, لیکن ہون نہ پہنے. اینا دا جا کے نیاس والا سلسلہ دیکھنا کھانا, یا اینا دے اور نوحہ گیری نو جا کے دیکھنا, عزاداری نو جا کے دیکھنا, سب حرام ہے. اینا دی سبیل تو پانی پینا بھی حرام ہے. وہ دی وجہ کی ہے کہ وہ شکوک والی سبیل ہے. ادھر ٹپ شربت دا بنایا, ادھر گوڑے دیاں ناساں دے نال جوڑیا, جی برکت ڈلوا رہی. ایک ایسی برکت ہے گندیا, ایک حرام جانور. تسی تے شاید قریب تو جا کے دیکھیا نہیں, میں سارے مناظر نو اچھی طرح بام چکے دا, میں دیکھ چکے دا کتنی گندگی ہے انہاں دے اندر. جڑے 10 محرم نو چاول مل رہے ہوندے نا, سنی بھی چسکا لگا رہے ہوندے, جی بڑے ٹیسٹی نے,
وہ دیگ بعد وچ کھول دینا، پہلا اس دیاں ناساں دے اگے کر دینا، اس دے اندر چھینکدا، ظاہری بات ہے باپ اس دے اندر جاندی ہے، جانور ہے، فطرتی عمل ہے، ایک عمل ہو رہا ہوندا رد عمل جو چھینک ماردا ہے، کہندے جی پاک ہو گئی، پھر وہ سنی بھی کھا رہے ہوندے، وہ حرام جانور ہے، لہٰذا وہ فی نفس بھلے ہی حلال سی لیکن خیبر والے دن حضور نے اس نو حرام کر دیتا۔ تے انہاں دے نال سارے معاملات منقطع ہونے چاہیے نے، انہاں دی مجالس دے اندر جا کے انہاں نو رونق بخشنی اے بھی حرام، تے لہٰذا انہاں دے نوحہ گیری نو دیکھنا بھی حرام، انہاں دا خون جڑا گر رہا ہے اس سارے دا سارا حرام عمل ہے، اس کو بچیا جائے، سنیت دے لبادے نو گندا نہ کرو، اس دی لاج رکھو تے اپنے معیار نو قائم کرو تھوڑا سارا، تے سمجھو کہ میں کون ہاں، میرا عقیدہ کی ہے۔ اور اقبال علیہ الرحمٰن نے فرمایا دنیا میں جینا ہے تو کچھ پہچان پیدا کر، کہ لباس خضر میں یہاں سینکڑوں راہزن بھی پھرتے ہیں۔ جڑا اماں عائشہ صدیقہ دے بارے چ ذہن دے اندر بھی گندا گمان پیدا کرے اسی اس نو مسلمان نہیں مانتے۔ تیری ماں نو کوئی گالی دے تے تیری عزت گوارا نہیں کردی تے تو فوری طور تے اس تے گیرے بان تو پکڑ لینا، بھلے تو گلی دا کمی کیوں نہ ہوے، کمزور کیوں نہ ہوے، تے تو چودھری دا گیرے بان پھاڑ دینا، تے سوچ تے صحیح کہ جڑی سارے مسلمانہ دی روحانی اماں ہے، اگر کوئی اس دی ذات نو گالی دے پھر تیرا ایمان اس گالی نو سن کے کیوں نہیں مچلدا؟ لہٰذا ساڑا تقاضا ایمانی یہ ہے کہ اسی شیعہ دے کل بھی خلاف سی، اسی اج بھی خلاف ہاں، اگر عقائد شیعت کل بھی کفریہ رہن گے تو اسی کل بھی انہاں دے خلاف ہاں، تو انشاءاللہ صبح قیامت تک انہاں دے خلاف رہاں گے۔ حضرت امیر معاویہ کل بھی ساڑے سر دے تاج سی، اج بھی سر دے تاج نے، تے او ہستیاں نے جنہاں دے بارے چ رب رحمان نے قرآن دے اندر فرما دیتا رضی اللہ عنہم ورضوا عنہ، یہ وہ ہستیاں ہیں جن سے اللہ راضی ہوا اور وہ اپنے اللہ سے راضی ہو گئے۔ انہاں دی ذات دے اوپر شک کیتا جا سکدا نہیں، جنہاں نے کربلا دے اندر جا کے یزیدیاں دے نال مل کے مسلمانہ دے امیر امام علی مقام دے خلاف اعلانے جنگ کیتا، وہ کل بھی کافر سی، آج بھی کافر نے، تے صبح قیامت بھی نشان عبرت بن جان گے۔ لہٰذا سانو ضرورت کوئی نہیں انہاں دی پشت پناہی کرنے دی، دعا یہ ہے کہ اللہ رب العزت حق سن کے سوچ کے سمجھ کے عمل کرنے دی توفیق عطا فرمائے، ہمیشہ مدحت خیر الانعام میں گزرے، دعا ہے یہ عمر درود و سلام میں گزرے، سنتا ادا کر